حویلی ہے جو جہاز نا، it is showing that I have just reached an airport. او چاچو ہوری آ گئے نیں۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ امید کرنا کہ سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ ہر صحت بازی تے مسرت ہے۔ جناب، کی حال چال؟ اک فیر نویں ولاگ تے جناب welcome back ہو گیا تہاڈا۔ چینل سبسکرائب نہیں کیتا، چینل کر لو سبسکرائب۔ تے جناب عالی فی الحال چیک کر سکدے تسی، گڈی شڈی ایتھے نہیں ہے۔ چاچو ہوری آ رہے نیں انشاءاللہ سعودیہ توں۔ ایئرپورٹ گئے نیں گھر والے، تے میں وی موٹر سائیکل لے کے ایئرپورٹ جانا جناب، کیونکہ چاچو تے نال حسن دونوں آ رہے نیں۔ اس واسطے سامان تھوڑا زیادہ سی۔ فیر جناب موٹر سائیکل تے میں حسن نوں لے گیا، چاچو ہوری کار تے آن گے نال سامان لے۔ تے چلو فیر چلنے آں انشاءاللہ ایئرپورٹ جا کے جناب تہاڈے نال گپ شپ ہوندی ہے۔ جناب عالی، ایہہ گڈی اپنی کھڑی ہے، موٹر سائیکل تے جانا ہے۔ تے چلو چلنے آں جناب۔ گھر والے وی کوئی نہیں ایتھے۔ موسم ارد گرد تہانوں میں وکھانا، بہت ہی زبردست موسم ہے اس وقت۔ کیا بات ہے۔ چلو جناب عالی، نکلیے گڈی لے کے، فیر لیٹ نہ ہوئیے۔ اج تے جناب عالی جیہڑی گلی نوں جان ڈیا، رش ہی بہت زیادہ ہے۔ اوئے چیک کرو ذرا، رش توں بچن واسطے میں گلیاں دے وچوں دی پیا، تے رش فیر وی جناب اس طرح دا اس طرح ہی۔ تے بڑی تیزی نال جا رہیا میں ایئرپورٹ دی طرف، لیکن رستہ نہیں مل رہیا مینوں نا۔ چل، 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 چل میرے بچیا۔ چلو جی۔ جناب عالی، میں ایئرپورٹ پہنچنا سی 5 بجے، تے رش اینا زیادہ ہے کہ ٹائم 5 ایتھے وج گئے نیں مینوں۔ حاجی پورے پھسیا، بہت زیادہ رش سی پچھے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اج جدھر جا رہیا نا، اللہ دے رش ہی رش آن ڈیا جناب۔ تے بڑی تیزی دے نال جیہڑا نا بائیک نوں میں لے کے ایئرپورٹ دی طرف جا رہیا واں۔ لیٹ ہو گئے، لیٹ ہو گئے، لیٹ ہو گئے۔ رستہ چھڈ دیو، رستہ چھڈ دیو، رستہ چھڈ دیو، رستہ، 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 رستہ۔ رستہ چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو۔ جناب عالی، چھڈ دیو رستہ۔ تے بدل وی چھا گئے نیں جناب۔ اس وقت اصل نا ٹائم ہو گیا روزے دا، افطاری دا۔ تے اس وجہ توں جیہڑا لوک کوئی پانی لین نکلیا، کوئی فروٹ لین نکلیا، تے کوئی کچھ تے کوئی کچھ۔ لو جی جناب عالی، الحمدللہ جی، میں اگوں پہنچ گیا واں۔ روڈ بالکل صاف کلیئر ہے۔ تے انشاءاللہ میری صرف 10-15 منٹ دی ڈرائیو رہ گئی ایئرپورٹ۔ چاچو is just waiting for me at the airport and I am going fast and fast. الحمدللہ جی جناب، ایئرپورٹ دے سائن آنا شروع ہو گئے نیں۔ ایہہ میں تہانوں وکھانا واں۔ ڈسکہ سیالکوٹ ایئرپورٹ اونلی 7 کلومیٹر اوے ہے جناب۔ کیونکہ اس طرف لائٹ آ رہی ہے نا، سورج دی روشنی میرے اپوزٹ سائیڈ تے وے۔ That's why, اوہ دیکھیں دا نشان ایئرپورٹ دا نظر آ رہا ہے بھائی کو۔ چلو جی، تو یہاں سے جناب عالی چیک کریں ذرا، اس وقت جو ہے وہ پانی جو ہے وہ اس کا بہاؤ کافی زیادہ ہے۔ یہاں سے ہمیں جو ہے وہ راؤنڈ اباؤٹ پہ جانا پڑے گا۔ یہ چیک کریں، یہاں سے ہم نے ایئرپورٹ کے، ہاں، سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ ادھر کوئی دکھا رہا ہے 6 kilometre. Yes, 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 yes. Welcome to Sialkot International Airport. جناب عالی، we are very near to Sialkot International Airport. Oh my God, I am going to reach on airport before time. لو جی جناب عالی، جو جہاز ہے نا، it is showing that I have just reached an airport. Check کر سکتے ہیں آپ۔ جی جناب عالی، ایئرپورٹ تے پہنچ گئے جناب۔ لیول دا ویدر ہے اس وقت جی ایئرپورٹ تے جناب۔ چلو جی، چیکنگ کروانے آں تے پاس لے کے تے اندر چلنے آں جناب۔ A few moments later. او چاچو ہوری آ گئے نیں۔ یار۔ باغ دی۔ الحمدللہ جی، چاچے لوک پہنچ گئے نیں جناب، تے سامان لے کے جناب جا رہے نیں گڈی تک۔ تے چلو بعد چ انشاءاللہ تہاڈے نال ہوندی ملاقات۔